اس دن دیاں جا پہنچیا پار کنارے تے ہادی جان منو جی جا پہنچیا پار کنارے تے اسا اپنا سفینہ دیکھ لیا اسا اپنا سفینہ لالا سرکار دا حسین چک نمبر 46 جی اکھیاں پڑ گئیاں جس دن دا مدینہ اور شریف والے تے دیکھ لیا اس دن دیاں اکھیاں بن گئیاں جس دن دا مدینہ دیکھ لیا خواجہ غلام فرید فرماتے نے اکھیاں نال سجن دے لڑیاں چھڑ گئیاں سفیڑیاں انہاں اکھیاں دا نام کریت رہ گئیاں بڑیاں جو سرکار دے بیڑے